گرمی نکل جاوے او ہوئے نہ کرے نال میرے گھر تے تیل لایا کر کوئی باہر دا بندہ نمدا پیو تے کھڑو سارے ٹھٹے سن کھڑک دی پارو نہیں تیل تا سا لایا تا تیرے چکاڑ نہ نکلے وہ تا دا پیا چپ کیتا لگا رہا چپ کیتا بالکل چپ کیتا پانی کڈی رہا پردیسی ویکھ لو تے سائیکل کھلار کے پانی پیندے نمدے ہی ہیں ہاں بالکل نمدے ہوں میں لگا کھلے نے چوک ہے آیا گیا بابا اللہ شیخ وقت لے تو ہو سکتا قوم پوری لے کے پی جا سمے میری ٹوٹی نال لیر بان چھوڑ دی تو آکا ہک کے سارے ڈال رہے جتو جتو ویک لو تیرا چوکا چوکا ڈاندا میں اوتھا گاجڑی ملی ہے میں پتہ لگ گیا ٹبر گاجڑی تے لگی اونے تے کچا اور لائنا اے جٹاں دے ہون دے ٹوڑے ٹوانے ہاں جی صاحب میرے پانی دے کھور بڑے سوکھے ہاں ایک بار شہر گتن دی جوں ماد وئی اے شکر کر تیرے آواں نال رینڈ مارنا تے میں وراثت باندر لاواں میں اور ٹوکر کون نہیں ہونا ہاں